پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دے زیر تسلط جموں کشمیر وچ غاصب فوج دی طرفوں ظلم و ستم، قہر سامانی، چھاپے، محاصرے دوران راست لاپتگی، جعلی جھڑپاں اور چادر تے چار دیواری دی پامالی دا سلسلہ بدستور جاری ہے۔ بے گناہ نوجوانوں کو گرفتار کر کے غائب یا پھر بھارت دے زندان خانے وچ قید کیتا جلدا ہے۔ ان گرفتاریاں دا بنیادی مقصد حریت پسند کشمیری عوام دی آزادی دی آواز کو خاموش کرا لینا ہے۔ بے گناہ لوکاں دی گرفتاری بھارت دی طرفوں نافذ کیتے گئے کالے قوانین UAPA اور PSA دے تحت ہو رہی ہیں۔ ان کالے قوانین دے ذریعے بھارتی غاصب فوج کو مکمل اختیار دیتا گیا ہے کہ جدوں جس ویلے جس کو چاون اپنی چنگیزی ہتھکڑیاں وچ جکڑ کے انہاں دا کوئی محاسبہ نہیں ہے، بلکہ ان غلیظ کرتوتاں تے انہاں کو پروموشن اور ایوارڈ تھی نوازے جا رہے ہیں۔ کشمیر بھی سیاسی کارکناں، صحافیاں، دینی رہنماؤں، انسانی حقوق دے محافظاں کو انہی ظالمانہ قوانین دے تحت گرفتاری تھی بعد پس سے دیوار زندہ کر دیتا گیا ہے۔ ہزاراں دی تعداد بھی قائدین حریت اور کارکناں کو کشمیر تھی بار بھارت دی جیلوں وچ بند رکھیا ہے۔ انہاں وچوں کئی سارے مختلف قسم دی بیماریاں وچ مبتلا ہیں، لیکن کسے ایک کو بھی رہا نہیں کیتا جا رہا۔ یہ مانی گرفتاریاں کشمیریاں کو محکوم بنانا واسطے بھارتی غاصب حکومت دی مایوسی دا کھلا ثبوت ہے۔ کشمیر دی صورتحال دا مشاہدہ کرنے والے سیاسی ماہرین دا آخنا ہے کہ بے گناہ کشمیریاں دی گرفتاریاں دا مقصد قضیہ کشمیر دے حل دے تمام ذرائع کو مسدود کرنا ہے، جس تھی بھارت دی ریاستی دہشت گردی دا کھلا ثبوت فراہم ہوندا ہے۔ انہاں دا آخنا ہے کہ سیاسی کارکناں، صحافیاں اور انسانی حقوق دے محافظاں دی گرفتاری بھارتی نام نہاد جمہوریت دے متھے اتے کی جا بدنما داغ ہے، جس کو شاید ہی کدھرے دھویا جا سکے۔